مشکات شریف حدیث تے حضور فرمائی پل صراط باندے بزولانے مخبل امتیانو تب اللہ سور قوما جنت دروازے جہنم دروازے خواطب اولانا چو امتی میں راضی واپس قوم ہے. فرمائی میزان خواطب اولانا چو امتی میں عمل کمی گی عمل بے ورزیاتا ہوں. فرمائی حوض کوثر باندے باولانے ما چو امتیان میں تکی راضی اوبا باور قوما. فرمائی ولا فخر علیہ خوزب دے باندے فخر نکو. مولا علی قاری رحمت اللہ علیہ و مشکات کے فرمائی حضور بار بار ولی فرمائی ولا فخر علیہ ولا فخر علیہ ما تا پدے خبر فخر نشتا اللہ کی دا خدا فخر خبر دے تر دے پورے چھ فرمائی حضرت آدم علیہ السلام نوالا تر حضرت عیسیٰ علیہ السلام پورے حضرت یوسف علیہ السلام ہم دا ٹول بزما جنڈے لاندے ولاڑی سبحان اللہ خمنوے فرمائی دا ٹول بما جنڈے لاندے ولاڑی ولا فخر علیہ خوزب دے خبر فخر نکو. مولا علی قاری مشکات شرح مرقات پدے کے دے فرمائی دا نبی علیہ السلام بار بار ولی فرمائی ولا فخر علیہ ما تا پدے خبر فخر نشتا اللہ کی دا خدا فخر خبر دے مونگا سڑی تو وہ یارا تا تا فخر کول پکار دی زوی دے امتحان کے فرسٹ پوزیشن واخستو یارا پہ الیکشن کے تو وہ 1 نمبر آگے تا تا فخر کول پکار دی. مولا علی قاری رحمت اللہ فرمائی نبی علیہ السلام فرمائی ز فخر نہ کو وہی پدے کی اشارہ سے دے فرمائی پدے کی اشارہ دا دے چھ فخر ما تا ندی کول پکار فخر او خلق تا کول پکار دی چھ زما جنڈے لاندے اللہ ادرہ ولے دے